اولئک فی ضلال مبین، تو یہ لوگ ان کھلی گمراہی دے اندر۔ اللہ نزل احسن الحدیث، اے ہی نے بھئی دلیل واحی، اللہ نزل، اللہ نے نازل کیتا ہے احسن الحدیث، سونی بہو سونی گال، کتابن کتابی شکل دے اندر، متشابہن رلدی ملدی، مسانیہ ہک بیدن المضمون بھی رلدے ملدے۔ اور مولا کریم نے فرمایا انہیں دلیل واحی، یہ سونیاں کتابہ نازل کرن والی ذات کہیں دی۔ اور مولا کریم نے فرمایا تقشعر منہ جلود الذین یخشون ربہم، اور کھڑے تھی ویندن وال انہاں کو سن کے، تقشعر منہ جلود الذین یخشون ربہم، اٹھی پوندن اکھڑ ویندن کولو اس دے چبڑے انہاں لوگاں دے جڑے ڈردن اپنے رب دے کولو، چبڑے کمباری مارن لگ ویندن۔ ثم تلین جلودہم وقلوبہم، پھر نرم تھی ویندن چبڑے انہاں دے تے دلی انہاں دے اللہ دے ذکر دی طرف۔ ذالک ھدی اللہ، اے ہی نے ہدایت اللہ کریم دی، یہدی بہ من یشاء، وہ ہدایت نے دے نال اس دے جے کو چاہندے، وَمَن یضلل اللہ فما لہ من ہاد، جے کو گمراہ چا کرے اللہ پس کوئی اس کو ہدایت تے آن سکدا نہیں۔ جے آدن مہر جباریت جن دی دل دے اتے لگ ونے، وہ کو ہدایت مل سکدی نہیں۔ اب فرمایا اگر انہیں بھئی تقابل اوصاف مومن تے مشرک دے صفتہ اللہ کریم بیان فرمائیں دے۔ افمن یتقی بوجہہ سوء العذاب یوم القیامہ، کیا پس او بندہ جے کو بچا گھندے تے روک دیں دے اللہ چہرے اس دے کو برے عذاب تو دہاڑے قیامت دے، او بندہ جن دے چہرے کو اللہ روک دے سی تے بچا گھن سی برے عذاب دے کو دہاڑے قیامت دے۔ وَقِيلَ لِلظَّالِمِينَ، ان تخویف اخروی، وکیلہ دے کولو تخویف اخروی، آکھا ویسی انہا ظالمہ واسطے، اتا ظالم دے کولو مراد مشرک خاص کر، آکھا ویسی انہا ظالمہ مشرکہ کو ذوقوا ما کنتم تکسبون، چکھو چکھو جو دنیا دیوتے مقالہ مل کے آئے وے، دنیا دیوتے جیرے شرک دیا تو حالے اعمال نامے بھرے پین، شرک دے تو حالے اعمال نامے بھرے پین، آؤنا دا مزہ چکھو۔ اللہ کریم انشاءاللہ بچا کے رکھے ہر مسلمان کو، خصوصاً ساکت ساری جماعت کو۔ کذب الذین من قبلہم، تخویف اخروی، جھٹلایا انہاں لوگاں نے جڑے انہاں دے کولوں پہلے ہیں، انہاں نے بھی جھٹلایا ہی، فَأَتَاهُمُ الْعَذَابُ، تے آیا ہی انہاں دے اتے عذاب، مِنْ حَيْثُ لَا يَشْعُرُونَ، اتھو آیا نے عذاب جتھا انہاں کو شعور تے خیال ہی کو لئی جو سارے اتے عذاب آویسی۔ فَأَذَاقَهُمُ اللَّهُ الْخِزْيَ، پس چکھیں دے اللہ انہاں کو رسوائی، فی الحیات الدنیا، دنیا دی زندگی دے اندر، پس چکھے سی انہاں کو اللہ کریم رسوائی دنیا دی زندگی دے اندر، دنیا دے اندر بھی اللہ ذلیل کرے سی، یہ تخویف دنیاوی۔ وَلَعَذَابُ الْآخِرَةِ اکبر، تے البتہ عذاب آخرت بہو بڑا ہو سی، لَوْ كَانُوا يَعْلَمُونَ، کاش کہ انہاں کو پتہ لگیا تے جانے نا، انہیں تخویف دنیاوی تے اخروی تخویفہ۔ اگو راندھن چند سترہ بس مکہوں چاہیے سپارے کو۔ وَلَقَدْ ضَرَبْنَا لِلنَّاسِ فِي هَذَا الْقُرْآنِ مِنْ كُلِّ مَثَلٍ، بے شک اساں تمہید برائے تمثیل، اصل اگو اللہ کریم مومن تے مشرک دی مثال دیونیے، اس دے کولو پہلے اللہ تمہید بیان کریں دن، وَلَقَدْ ضَرَبْنَا لِلنَّاسِ، بے شک اسا بیان کریں دے لوگاں دے واسطے، فی هذا القرآن، اس قرآن دے اندر، من کل مثل، ہر قسم دیا مثالاں، لعلہم یتذکرون، تاکہ وہ نصیحت حاصل کریں۔
قرآناً عربیہ، اے قرآن عربی زبان دے اندر، غیر ذی وجن، کوئی اس دے وچ ٹہڑ کونی، کوئی ڈنگی، کوئی ڈیگ کونی، غیر ذی وجن، جس میں کوئی کجی نہیں، لعلہم یتقون، تاکہ وہ صحیح چل سکن۔ قرآن بھی سنا کو صاف ستھرا، جی آدم دستور ہی صاف ستھرا، تے اندے ہوتے چلن واسطے بھی اللہ کریم نے بندہ دا انتخاب کیتا ہے۔ ضرب اللہ مثلا رجلا، اللہ بیان کرے دا پیانے مثال مومن تے مشرک دی، مومن تے مشرک دی اللہ مثال بیان فرمین دے۔ اوہ مشرک کہہ رہا ہوں دے جیرا خدا دے نال میاں کو شریک چا کریں دے، تے موحد کہہ رہا ہوں دے جیرا خدا دے نال کہیں کو کہیں صفت دے اندر شریک نہیں کریں دا۔ اللہ کریم نے فرمایا اے برابر تھی سکدن، مشرک تے موحد کتھا برابر تھی سکدن۔ اللہ کریم یہ مثال بیان فرمائیں، توجہ لال، ضرب اللہ مثلا رجلا، بیان کریں دے اللہ مثال ایک بندے دی، فیہ شرکا، جس دے اندر بہت سارے شریک، ایک ایو جیشا ہے جن دے بہت سارے شریک، متشاکسون، تے ہنوی ضدی شریک، ورجلا سلما لرجل، تے بیا ایک بندہ ہے بھی ہکو بندہ، تے ہے بھی بالکل ٹھیک ٹھاک صحیح سالم، یہ برابر تھی سکدن دو ہے۔ اللہ کریم نے فرمایا ہن پوچھ دے اللہ تو ہاں کر، حل یستویان مثلا، کیا برابر تھی سکدے نے مثال دے اندر؟ اگو اللہ کریم بیان فرمیندن بھئی سمرہ دلائل دا، الحمدللہ، وہ ساریاں تعریفاں تے خوبیاں اللہ کریم دے واسطے، بل اکثرہم لا یعلمون، بلکہ اکثر انہاں دے جان دے نہیں، اکثر شودہ کو پتہ کونی بے عقل بنے ودن۔ اگو مولا کریم بیان فرمیندن بھائی انکا میتون و انہم میتون، بے شک تسیں مرنے تے بے شک انہیں مرنے، ثم انکم یوم القیامتی عند ربکم تختصمون، بے شک تساں دی ہاڑے قیامت دے اپنے رب دے سامنے جھگڑا کرنے وقت، انکا میتون و انہم میتون، یہی نے بھئی سمرہ تے خلاصہ اللہ کریم نے فرمائے مرنا نے بھیڑے تیاری کرو ہون اس دنیا دے اندر اپنی۔ بہرحال اس صورت مبارکہ دے وچوں دلائل نقلی دی کثرت ہے، اللہ کریم نے تمہارے سامنے بیان فرمائے ہیں، اور امید ہے انشاءاللہ آج تو آپ چنگی سمجھ آئی ہو سی۔ اللہ کریم دے کولو دعا جو اللہ صحیح سمجھ عطا فرماوے اور عزت عمل کرن دی توفیق عطا فرماوے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی رسولہ محمد وآلہ واصحابہ اجمعین۔ یا اللہ ساری اس محنت کو اپنے دربار معلیٰ دی قبول فرما، سارے واسطے ذریعہ نجات ذریعہ ہدایت بنا چا، مرد دم تک توحید و سنت دے قائم و دائم رکھ، ہر قسم دے شرک و بدعات دے کولو تو حفاظت فرما۔ یا اللہ ساکو استقامت علی ایمان نصیب فرما، ربط القلوب نصیب فرما، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔